پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ کشمیری عوام کو پچھلے 75 سالاں دے بدترین بھارتی ظلم و ستم اور جبر دا سامنا کرنا پی رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجی کشمیری عوام دی طرف تے آزادی دے مطالبے دا جواب گولیاں اور سنگینیاں تے دے رہے ہیں۔ بھارت کو یہ گل یاد رکھنی چاہیے کہ فوجی طاقت دا استعمال اور ظلم اور بربریت کدے بھی کسی قوم کو دبانے وچ کامیاب نہیں ہوندی۔ انسانی تاریخ وچ بھارت کو اے ظالم اور جابر دے طور دے اتے یاد رکھیا جا سی۔ مودی طاقت تے بلبوتے دے اتے کشمیری عوام دے جذبہ آزادی کو کسی بھی صورت وچ دبا نہیں سکدا۔ ظالم بھارت تے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے کشمیری عوام دی جدوجہد آزادی مقبوضہ جموں کشمیر دی تاریخ وچ سنہرا حرفاں دے نال لکھی جا سی۔ کشمیری عوام دی ثابت قدمی تے ظالم بھارت اپنے ناپاک عزائم وچ ناکام ہو رہا ہے۔ شمالی کشمیر دے ضلع بانڈی پورہ وچ بنیار گرام وچ ایک کشتی الٹنے تھی ولر جھیل وچ ڈوب کے ایک شخص جاوید احمد ڈار ہلاک ہو گیا اور میت کو حال ہی وچ بڑی کوششاں دے بعد کڈ کے دایا، جدکہ بانڈی پورہ دے ہی چیوا سمبل گرام وچ اگ دے ایک واقعے وچ دو افراد زخمی ہوئے ہیں۔ صدر آزاد کشمیر بیرسٹر سلطان محمود چودھری سنا خیا کہ مچ روکنا تنازع کشمیر کا حل جنوبی ایشیا وچ مستقل امن و استحکام دے واسطے کلیدی حیثیت رکھتا ہے۔ وہ نیو یارک وچ امریکی رکن کانگریس تھامس فازی دے ملاقات کر رہے سے۔ انہوں سنا خیا کہ امریکہ کو مسئلہ کشمیر دے اتنے ایک خصوصی نمائندہ مقرر کرنا اور مسئلہ کشمیر کو پرامن طریقے سے حل کرانے دے واسطے اپنا اثر رسوخ استعمال کرنا چاہیے۔ بیرسٹر سلطان محمود چودھری سن تھامس سوازی دے اتنے زور دیتا ہے کہ وہ امریکن کانگریس وچ کشمیری عوام دے واسطے آواز بلند کرے اور مقبوضہ جموں کشمیر وچ تعینات قابض بھارتی فوجیاں دے ہاتھوں کشمیریاں دا قتل عام روکن وچ مدد کرے۔